رو کے فرمان لگے بنو دی قبر دے لے جاؤ حضرت عمر فاروق دی قبر دے آئے نالے رو دے نالے قرآن دی ایک آیت پڑھی فرمان دے ولی من خاف مقام ربی جنتان اللہ فرمان دے پڑھیا نماز پڑھ ایک جنت دے گا روزہ رکھ ایک جنت دے گا زکاة دے ایک جنت دے گا عمل صالح کر ایک جنت دے گا ولی من خاف مقام ربی جنتان اللہ فرماتا ہے میرے کلوں ڈر جا میں دو جنتاں دے گا عمر فاروق نے جدوں ایک قرآن دی آیت پڑھی اس نوجوان دی قبر جو آواز آئی عمر فاروق میرے رب نے وعدہ پورا کیتا ہے انہیں میں دو ہی جنتاں دی کون ہے دیوالی صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن صحابہ کی بار دن الجارے تے رستے دے اندر ایک بکری دا بچہ مردہ حالت ہے او دے کن کٹے ہوئے رسول کریم علیہ السلام اس بکری دے مردہ بچے دے قریب کھلوگے تے حضور نے فرمایا صحابہ کوئی ہے جڑا اس مردہ بکری دے بچے نو خرید لوے عرض کی یا رسول اللہ زندہ بھی ہوندہ تے کوئی نہ خریدہ فرما کیوں عرض کی تی سونیا یہ کن کٹے ہوئے نے یہ عیب دار ہے یہ قربانی واسطے بھی جائز نہیں کیونکہ یہ کن کٹے نے کون خریدے گا تو یا رسول اللہ یہ تے ہے ہی مردہ جڑا انہوں خرید لوے تو بڑا بے وقوف انسان ہے نبی کریم علیہ السلام نے اس ویلے ارشاد فرمایا صحابہ میرے رب دی قدرت دی نگاہ دے اندر اس پوری کائنات دنیا دی حقیقت اس بکری دے مردہ بچے جتنی بھی نہیں فرمائے جڑا پھر دنیا نو خرید لوے انہیں سامنن قلیلہ بڑے گھاٹے دا سودا کر لیا جڑا آخرت دے بدلے سے دنیا نو خرید لوے تے اس دنیا دے لہو و لاب دے اندر مشغول ہو کے اپنی آخرت نو بھول جاوے تے اپنے رب نو بھول جاوے گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمید اندر اس دنیا دی حقیقت نو اللہ نے واضح فرما دیتا ارشاد فرمایا وَمَا هَذِهِ الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَهْوٌ وَلَعِبٌ جن نے دنیا بنائی وہ آپ کہہ رہے ہیں کہ یہ دنیا صرف ایک کھیلتے تماشا ہے وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ تیری آخرتی زندگی ہی اصل زندگی ہے اسی اپنی اولاد نو اپنے بچے نو پیسہ لگا کے بار سعودی عرب امریکہ یورپ بھیجنے کہ تھے کمائی کرو تے پردیس سے چو کمائی کر کے تھے اپنے دیس سے چو بھیجو تاکہ اتھے تو ہڈے گھر والے تو تسی اپنا وقت اچھا گزارو بچے نو پیسے لگا کے یورپ امریکہ یا کسی بھی جگہ بھیج دیتا جائے تو وہ اتھے جا کے سو جائے تو ستا ہی روے وقت ضائع کر کے آ جائے تھے باپ لوگوں نے کہتے ہیں یہ پیسہ بھی ضائع کر کے آیا تھے وقت بھی ضائع کر کے آگیا ہے کیوں یہ پردیس کمائی کرن گیا سی پر کمائی نہیں کی تھی یہ اوتھے سو کے آگئے تھے وقت ضائع کر کے آگئے فیصلہ بات نوجوانوں آج دی دنیا چو میں تو تسی بیٹھے ہیں نا اس ساڑھا دیس نہیں دیس ساڑھا کوئی ہو رہے ایسا اتھے جانا ہے اتھے پردیس آیا کمائی کرنا واسطے کمائی کرنا آیا عملان دی تے جے اتھے سو کے ٹر گیا تے اتھے وقت ضائع کر کے ٹر گیا پھر اپنے دیس جدو پلٹ کے جانا ہے نا پھر اتھے دی زندگی مشکل ہو جانی ہے اتھے تے آئیساں کے کمائی کر کے اتھے بھیجیے تاکہ اتھو دی زندگی آسان ہو جاوے اس سے مضمون قرآن چے اس آیت چے اللہ نے بیان فرمایا ارشاد فرمایا وَمَا هَذِهِ الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَهْوٌ وَلَعِبٌ وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ پیر باہو نے فرمایا اسی پردیسی ساڑا وطن دوراڈا دم دم غم سوایا ہو اسی پردیسیاں ساڑا وطن دوراڈا ہے اپنے وطن واپس جانا ہے اور بڑی دور ہے سفر بھی بڑا دور دے اتھو کچھ کمائی کر کے لے جاؤں گے تھے اپنے دیس سے آسان زندگی گزارا گے میرا دل کردہ میں جتنی باتاں کیتیاں اشاریہ میں حضرت پیر باہود کلام چو پیش کرا یہ آنکھو سبحان اللہ تے پڑھا پیر باہودہ کلام پاندے سلطان نے فرمایا عدیلہ اس دنیا یوتے کہ پوری دنیا تارا جنہ راما لکھ دے خرچ نہ کیتی او لین غضب دیا مارا پیوا کھولو اے پتر
सुहावे ए पठ दुनिया बकारा जिन्ना तर्क दुनिया दी एक बाहो ओ यो लहसन बाग बहारा परवरदिगार इरशाद फरमाया वमा हाज़िहिल हयातुद दुनिया इल्ला लहवुन व लइब व इन्नद दारल आखिरत लहियल हयवान लौ कानू यअलमून। बार बार अल्लाह कुरान जिस मज़मून बयान फरमा रहा, किधरे फरमाया कुल्लु मन अलैहा फ़ान व यबका वजहु रब्बिका ज़ुल जलाली वल इकराम, किधरे फरमाया कुल्लु शैइन हालिकुन इल्ला वजहा, किधरे फरमाया कुल्लु नफ्सिन ज़ाइक़तुल मौत। बार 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 अल्लाह फरमा रहे कि बंदिया इत्थों जाना ही जाना है, ये फानी होना ही होना है, ये कायनात फना होनी होनी है, ते या अल्लाह बाकी की रहना है। फरमाया व यबका वजहु रब्बिका ज़ुल जलाली वल इकराम, फरमाया तेरे रब दी चाहो जलाल बाकी रह जाएगा, ओदी इज्जत बाकी रह जाएगी, एक तेरा रब बाकी रहेगा। ते या अल्लाह जे कदे मेरा भी दिल करे मैं भी बाकी रवां, फरमाया कुलिया एदा भी रखे है या अल्लाह ओ की, फरमाया मन आमिल सालिहम मिन ज़करिन औ उनसा फहुवा मुमिनुन फलनुहयिन्नहु हयातन तय्यबा। अल्लाह फरमाता है ये बात पक्की होगी कि तू फना होना मैं बाकी रहना है, या अल्लाह जे मैं भी बाकी रहना चाहवां, फरमाया यारी बाकी ना ला ले मरण तेनू भी नहीं दे, जदों रहना जो रब ने बाकी है। आओ मैं तुहानू गल सुनाई देवां, मेरे सिलसिला आलिया नक्शबंदिया दे अजीम पेशवा, मैं चुके मुजद्दिदिया नक्शबंदिया इस वास्ते हजरत इमाम रब्बानी खुतबे रब्बानी कंदील नूरानी हजरत शेख अहमद सरहंदी हजरत सैयदना मुजद्दिद अलिफ सानी रज़ियल्लाहु तआला अन्हु साडे मुजद्दिद पाक दे मुर्शिद कामिल जिन्हां दा नाम सी हजरत ख्वाजा मुहम्मद बाकी बिल्ला सरकार रहमतुल्लाह अलैह। आप दे मुरीद ने पूछा हुजूर तुहाडा नाम बाकी बिल्ला है, ये बाकी किनों कहंदे ने ते फानी किनों कहंदे ने? आपने फरमाया जेड़ा मेरा जनाजा पढ़ान आवे ओदे कोल पुछ लवी, ते नाल फरमाया मेरा जनाजा कोई ना पढ़ावे कोई आवेगा पढ़ाने वाला। जदों ख्वाजा साहब दे जनाजे दी कितारां दुरुस्त होईयां ते लोग इंतजार कर रहे कोई आवे ते जनाजा पढ़ावे। एक सवारी ते सवार नकाब पोश आया, उन्हें मुसल्ले ते खलो के जनाजा पढ़ाया ते सवारी ते बैठ के टुर पिया। नौजवान उस मुरीद ने जाके कदम पकड़ के अर्ज की बाबा जी जांदी बारी दस जाया आज कि फानी किनों आखदे ने बाकी किनों आखदे ने। उन्हें अपने चेहरे तो नकाब हटाया, मुरीद वे के हैरान रह गया। किदा जनाजा पढ़िया वो भी बाकी बिल्ला, किदा जनाजा पढ़ाया वो भी बाकी बिल्ला। फरमाया समझ नहीं आई ते सुन ले, फानी आओ पे आई बाकी आ पे आ जांदा। बाकी ना लग जाए यारी, बाकी ना लग जाए भैया बका वजहु रब्बिका ज़ुल जलाली वल इकराम। नहीं ते दाता साहब बाबा फरीद चूरा शरीफ अलीपुर शरीफ जाके देख ले, नाम फकीर तिना दा बाहू कबर जिना दी जीवे हो, कबर जिना दी जीवे हो। फिर वो कबरां च टुर गए, कई दुनिया ते टुरदे फिरदे मुर्दे ते कई कबरां च भी जुंदे। मैं गल वड्डी कर गया, कई टुरदे फिरदे ही मुर्दे, कई कबरां च भी जूंदे, पर कौन? नाम फकीर तिना दा बाहू कबर जिना दी जीवे हो, ओ जिना दी यारी बाकी ना लग जाए, जिना दी यारी दुनिया बनाने वाले रब ना लग जाए, ओ नहीं मरदे। ला यमूतून वलाकिन यंतकिलून मिन दारिल फना इला दारिल बका। कौन कहता है कि मोमिन मर गए, कैद से छूटे वो अपने घर गए। ओ मरदे नहीं, ओ मरदे नहीं, ओ ते बस मुंतकिल होंदे ने, एक घर छोड़ के दूसरे घर चले जाते ने। हजरत पीर मेहर अली शाह साहब गोलड़े दा ताजदार, चिश्तियां दा इमाम हजरत पीर सैयद मेहर अली शाह साहब गोलड़वी चिश्ती निजामी सियालवी रहमतुल्लाह अलैह फजर दी नमाज पढ़ के ना ते गोलड़ा शरीफ दे रेलवे स्टेशन ते तस्बीह पढ़दे जा रहे। अंग्रेज दा दौरे हुकूमत, अंग्रेज शिकार करन वास्ते बंदूक लेके निकलिया।
انگریز نے پہلی بار تسبیح دیکھی تے تسبیح پکڑ کے کہنے لگا بابا جی ایک ہی ہے. آپ دی بندوق والے اشارہ کر کے فرمان لگی ایک ہی ہے. انگریز کہنے لگا بابا جی یہ میرا ہتھیار ہے. تے پیر مہر علی شاہ صاحب تسبیح وکھا کے فرمان لگے یہ میرا ہتھیار ہے. انہیں آگے بابا جی نکی جی تسبیح دینا کی کر دیو. آپ دی بندوق والے اشارہ کر کے فرمان لگے تسی دینا کی کر دیو. کہنے لگا بابا میں تینوں کر کے دکھا دینا. سامنے درخت پرندہ پہ چہچہاوے. نوجوانوں انگریز نے نشانہ لے کے گولی چلا دی تھی. گولی جا کے پرندہ دے سینے سے لگ گئی. پرندہ پھڑ پھڑا کے زمین تے ڈگ کے مر گیا. انگریز کہنے لگا بابا جی میں دینا ایک کرنا ماں. آپ تسبیح پڑھ دے مردہ پرندے دے کھول گئے. پرندے نو تسبیح لگائی. پرندہ اڑ کے جا کے درخت بہ گیا. فرمایا میں دینا ایک کرنا. یاری باقی نہ لگ جاوے. جنہ دی یاری مالک نہ لگ جائے وہ مردے نہیں وہ پھر ٹھوکر مار کے مردے زندہ کری جاتے ہیں. جنہ دی یاری باقی نہ لگ جائے. من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن ہووے مومن وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا. اللہ فرماندا سی انہیں ایک پاک زندگی دے دینے ہیں. ایک پاک زندگی عطا کر دینے ہیں. مرن تو بعد بھی انہوں ایک پاک زندگی عطا کر دینے ہیں. پر کنوں جدی یاری مالک نہ لگ جائے. میری ملت نوجوانوں بھئی انہوں نے جلدی جلدی فارغ تسی ادھر آجو تسی تھوڑا جب پیچھے انہوں نے پیچھے سارے ڈسٹرب ہو گئے کیمرے والے بھی تھے ایتھے آجو ایتھے میرے کول آجو تھوڑا جگہ بناؤ ایتھے. میری ملت نوجوانوں رب کسی چیز دا اینا انتظار نہیں کردہ جنہ ایک نوجوان دی توبہ دا انتظار کردہ ہے. در جبانی توبہ کردن شیر بائے پیمبری وقت پیری گرگ ظالم میں شود پرہیزگار. جبانی چا توبہ کرنا ان نبیان دا شیوہ ہے. ان نبیان دا کام جبانی چا توبہ کرنا. اللہ دے نبی حضرت شعیب علیہ السلام اتنا روندے سن کہ آپ دی اکھاں دی بینائی چلی گئی. حضرت موسیٰ علیہ السلام دے سسر نے حضرت شعیب علیہ السلام اللہ دے نبی اکھاں دی بینائی چلی گئی کہ اللہ نے فرمایا شعیب انہاں کیوں رونا ہے تینوں جنت دی لوڑ کے دوزخ دا خوف ہے. عرض کی تھی اللہ جنت ہے ہی میری میں رب دا نبی ہاں میں کیڑا کو گناہ کیتا ہے معصوم عن الخطا تے جنت ہے ہی میری تے دوزخ دا مینوں کیڑا ڈر میں کیڑا گناہ کیتا ہے. اللہ فرمایا پھر رونا کیوں ہے. عرض کی تھی اللہ جس سچی پوچھے تے مینوں تیری یاد وچ رونا ہوگا ہے. اللہ فرمایا پھر روئی جا. تے رو کے کہنے لگے یار تے یاراں نے چپ کراندے نے تے تو مینوں کہنا روئی جا. اللہ فرمایا شعیب جڑا میری یاد وچ روے نا او مینوں سونا بڑا لگدا ہے. او مینوں بڑا سونا لگدا جڑا میری یاد وچ روے. رسول عربی نے اس کے واسطے فرمایا ابکو فَإِلَّمْ تَبْكُوا فَتَبَاكُوا. حضور نے فرمایا رویا کر رونا نہ ابے تو رون والا منہ بنا لیا کر. رون والا منہ ہی بنا لیا کر. نوجوانوں اللہ نو بڑے پیارا لگدا ہے نوجوان جڑا اللہ دی یاد وچ روے اپنے گناہاں دی توبہ کردا رہے. شیطان انسان دے دل وچ وسوسہ ڈالدا ہے کہ کل توبہ کیتی سی اج پھر گناہ ہو گیا ہن کیڑا منہ لے کے جانا ہے تے کیوں توبہ کرنی چھڈ ہن نہ جاویں کیڑا منہ لے کے رب کول جانا ہے. اللہ فرماتا بندیا شیطان دے اکھے لے کے کدھر میرا در نہ چھوڑ دیویں. گناہ ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا. جے تیری گناہ دی عادت ہو گئی ہے ساڈی بھی معافی دی عادت ہو گئی. اللہ فرماندا تو آ جایا کر تو آ جایا کر. میرا بوا چھڑ کے جاویں گا تے کتے جاویں گا. کدے غور کیتا جے بچے نو ماں مارے نا تے بچہ روندا ہے مار بھی کھائی جاندا ہے تے ماں دی گودی چ وڑدا ہے. کیوں
انہیں پتا ہوندہ ماریا بھی ماں نہیں ہے تو چپ بھی ماں ہی کرانا ہے بندہ جدو گناہ کر کے مڑ رب دی بارگاہ چاہوندا تے اللہ فرشتے نو فرماندا ویکھو ویکھو انہوں پتا جے انہیں گناہ میں میرا کیتا تے معافی میں ہی دینی ہے اللہ فرماندا فرشتے گواہ ہو جو ایک گناہ کر کے مڑ میری بارگاہ چاہ گئے اللہ فرماندا ہن میں دے گناہ نہیں ویکھنے او جڑا اے واپس آ گیا نا اللہ فرماندا اینو توبہ کہندے نے اینو رجوع کہندے نے اینو پلٹ آونا کہندے نے اینو ہجرت کہندے نے تصوف دی زبان وچ بزرگ فرماندے نے ہجرت ایک علاقہ چھوڑ کے دوسرے علاقے چ جان دا نا نہیں ہجرت ہے کہ گناہوں دی وادی چھوڑ کے نیکیاں دی وادی وچ آ جا انہوں توبہ تے انہوں ہجرت کیا جاتا ہے اللہ فرماتا ہے ہجرت کر آیا ہے اور ویکھو گناہ چھڑ کے رب دی بارگاہ چاہ گیا اللہ فرماتا میں بڑا ہی سونا لگتا ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے دور خلافت چنا ایک نوجوان بڑا حسین و جمیل تے 5 وقت دا نمازی مسجد نبی چ حضرت عمر فاروق دے پیچھے نماز با جماعت پڑھن واسطے آندے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سے نوجوان نال بڑا پیار کر دینے کہ 5 وقت دا نمازی ہے باقاعدہ نماز پڑھن واسطے مسجد چاندے چہرے تے اللہ نے حسن تے جمال تے نورانیت بڑی عطا کی تھی توجہ ہے سارے اندر اج کہو گے صحیح کیا سی صاحب کیڑے پیڑے پالے اجے کو اچھے در تقریر سناؤ پر نہیں انداز بیاں گرچہ بہت شوق نہیں میرا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات اللہ کرے اسے محفظ توسل اور تصدق نل آج کوئی ایک نوجوانی صدر جائے توبہ کر لے اپنے مالک دینا لو لگا لے یقین کرو او جڑے دنیا تو ٹور کے انہاں دا بھی بھلا ہو جائے تے ساڈا محفل کران والے دا تے ان والے دا بھی سارے دا بھلا ہو جائے شاہ جی قبلہ وہ نوجوان 5 وقت دی نماز پڑھنے واسطے آندے اج نوجوان میرے کو لاکے یا علماء کل سادات کو لاکے کہنے حضرت صاحب کوئی وظیفہ دیو کو تویز دیو میں نمازی ہو جاؤں سارے نوجوانہ دا دل کردہ میں نمازی ہو جاؤں میرا دل کردہ میں نماز پڑھی نہیں جاندی آؤ میں تو انہوں کلیہ لے جاؤں نمازی بناندہ آسان جڑا میرا نہیں کلیہ اے بابے اندسے وڈے بزرگاں نے دسے یہ آنکھوں سبحان اللہ تے دس دینا اجی دا دل کردہ نا میں نمازی ہو جاؤں وہ انج کرے کہ ہر وقت با وضو رہا کرے جو ہی واش رک جاؤ وضو کر کے بارو 2 منٹ لگ جدو تو با وضو تے پاک ہو جانا نا شیطان تیرے قریب نہیں آ سکتا غور کر کے دیکھو اکثر بندے نماز اس تو نہیں پڑھ دے کہ وضو کرنا پڑنا تے جدو پہلے ہی وضو ہوئے تھیار پہلے ہی تیار ہوں تے جنگ جدو مرضی ہو جائے تے جدو تو با وضو ہونا ہے تے اذان دی آواز ہونی ہے پھر تیرے ضمیر نے تینوں ملامت کر کے کہنا ہو چلیا وضو بھی ہے ویلا بھی ہے بلاوا بھی آ گیا ہے تے چل چلیے با وضو رہا کرو گناہ تو بچنا چاہتے ہو تے با وضو رہا کرو کوشش کریا کرو جتنا وقت زیادہ تو زیادہ 24 گھنٹے کے با وضو گزر جائے میرے آقا علیہ السلام بھی حدیث پاک دا مفہوم ہے فرمایا جڑا عشاء کی نماز پڑھ کے با وضو لیٹ گئے تے سو جائے حضور نے فرمایا رات نو کروٹ بدل دیا دی اکھ کھلے اس ویلے چڑی دعا کرے گا رب قبول فرمائے کڈا سونا جا کھل گیا اپنی نیندہ نو پاکیزہ کرو لوگ کہنے نے جگراتا پاکیزہ کرو میں کہنا نہیں اپنی نیندہ نو پاکیزہ کرو یہ تصوف دا مطلب عظیم نقطہ سمجھا چلیا اپنی نیندہ نو پاک کرو اپنی تنہائیاں نو پاک کرو یاد رکھو اے جڑے نمازی بننا چاہتے ہو اللہ سارے نو سانو 5 وقت نماز با جماعت دی توفیق دے جڑے نمازی بننا چاہتے ہو جسم اکثر دماغ دا غلام ہوندہ ہے دماغ جو کہندہ نا جسم ہوئی کردہ ہے اسی الارم لگا کے سو جاندے ہو کہ میں پھر فجر ویلے اٹھ رہے وہ الارم بج دے نا تے دماغ پتہ کی کہندہ ہے 5 منٹ بعد پھر اٹھ جاؤں کہ خیر ذرا بند کرتے بند کری دے 5 منٹ بعد پھر الارم بج دے دماغ کہندہ چل تھوڑا جو اور سو لے جائے وہ پھر الارم بند کر کے سو جاندے 5 منٹ بعد پھر جدو الارم بج دے پھر دماغ کہندہ جو سو جاؤ یہ دا مطلب ہے تو دماغ دا غلام ہے جس دن دماغ تیرا غلام بن گیا
اس دن تیرے سارے کم ٹھیک ہو جانے. دماغ اکھے سو جا انہوں آخ میں کوئی تیرا غلام ہوں, میں تیری نہیں منی, تو میری منو اٹھ نماز پڑھ. وہ تینوں آکھے آج کام تے نہیں جانا چھٹی کر, انہوں آکھ نا نا میں کو تیرا غلام ہوں, میں تیری کیوں مانا, تو میری مانا آج کام تے جانا ہے, چھٹی تینوں پھر کسے دن دے وانگے. جس دن تو اپنے دماغ نو اپنا غلام اپنے نفس نو بنا لیا, پھر تیرے سارے کام ٹھیک ہو جاؤں. میری ملت نوجوانوں اور نوجوان حضرت عمر فاروق پیچھے نماز پڑھن واسطے آندے 5 وقت نماز پڑھ دو. حضرت عمر فاروق کو بڑا پیار کر دیں کہ 5 وقت نماز بھی. مدینہ دی گلی چو جدو گزرتا ہے نا تے اچانک رستے چک عورت دا مکان ہے. اس عورت دی نگاہ دے چہرے تے پئی تے حسین بڑا سی, حسن بڑا اللہ نے دیتا, اس عورت انہوں دل دے دیتا. عورت دا ہون دل کر لے کہ کسی طریقے میں اس نوجوانوں اپنے گھر تک بلاواں, پر وہ ایسا پاکیزہ نوجوان ہے, نگاہاں جھکا کے گزر جاندہ ہے, نگاہ جھکا کے گزر جاندہ ہے. رب نے اسلام دے اندر, اسلام نے قانون دے اندر صرف یہ نہیں آکھے کہ عورت نو کہ تو پردہ کر, نہیں نہیں, اللہ نے نوجوان مرد نو بھی آکھے کہ تو بھی نگاہاں نیویاں رکھ. جب عورت چہرے تے پردہ رکھے تے مرد نگاہاں نیویاں رکھے, میں نے سچی دس معاشرہ ٹھیک ہوندہ کہ لگے. جب عورت چہرے تے پردہ کر لے تے مرد نگاہ نیوی کر لے, سارا معاشرہ آپ ہی ٹھیک ہو گیا. گناہ دے دروازے ہی بات ہو گئے, شیطان ذلیل تے رسوا ہو گیا. اور نوجوان نگاہ جھکا کے گزر جاندہ ہے. اس عورت نے ایک دن اپنی نوکرانی نو آکھیا کہ کسی طریقے نو گھر دے اندر لگے آگیا. او دی نوکرانی بار کھڑی ہو گئی, تو او نوجوان 5 وقت نمازی سی, نماز پڑھن آیا نا, تو او دی نوکرانی کہہ لگی نوجوانوں کہ جلدی جلدی ساڑھے گھر آویں, مرد کوئی نہیں, تو او ساڑھے گھر ایک چور آگے. لاڑا صاحب وہ نوجوان اندر گیا نا, تو نوکرانی بار آگئی, تو او بی بی نے اندر کنڈی لگا لے. کنڈی لگائی تو نوجوان سمجھ گیا کہ انہاں دو بیویاں میرے خلاف سازش کی تھی, ان کیدکن عظیم, عورت مکر بڑا عظیم ہوں گئے. قرآن کہہ رہے ہیں. عورت نے جب کنڈی لگائی نا تے نوجوان گھبرا گیا. عورت قریب آئی نا, وہ بڑا پاکیزہ فطرت نوجوان سی, رب نہ لو لگا کے بیٹھا سی, انہیں چیخ ماری تے بے ہوش ہو گیا. وہ عورت گھبرا گئی, انہیں جلدی جلدی کنڈی کھول کے اپنے نوکرانی آنکھیں نو اٹھاتے نو گلی چ سٹ دیئے. انہیں دوہاں بیویاں اٹھا کے اس نوجوان گلی چ سٹے تالا لگا لیا, کنڈی لگا لیا. رات گزرتی جا رہی تو دے باپ نو خیال آیا, پتر نماز پڑھن گیا سی, آیا نہیں. او دا وڈیرا جا باپ نو گلیاں چ ڈھونڈدا جدو اس گلی وچ آیا تے ویکھیا پتر گلی چ بے ہوش ہو. باپ نے کچھ لوگوں نے بلایا, پتر نو اٹھا کے گھر لے گیا, تے ادھی رات تک باپ روندا رہیا, پتر اٹھ کی وجہ کیوں بے ہوش ہو گئے. جوان پتر سی, باپ دے سرانے بیٹھ کے روئی جاوے. نوجوانوں ادھی رات ویلے جڑے ویلے نوجوان دی اگ کھل گئی, اتے باپ نے پوچھا پتر کیوں بے ہوش ہویا, نے ساری داستان سنائی. نوجوانوں جڑے ویلے داستان سناندا او نوجوان سے جگایا کہ بی بی میرے قریب آئی. دوبارہ نوجوان چیخ ہماری زمین تے ڈگیا, اس نوجوان دی روح برباد کر گئی. نوجوانوں دے باپ نے تھوڑی دیر رویا, مدینہ طیبہ دے چند لوگ بلائے, اپنے پتر دا جنازہ پڑھیا, دی قبر بنا دیتی. ایک دن گزریا, 2 دن گزرے, 3 دن گزر گئے. حضرت عمر فاروق نے ویکھیا نوجوان نماز پڑھن نہیں آ رہا. لوگوں نے پوچھا, لوگوں نوجوان کتھے وے, عرض کی دل لج پالا جو 3 دیہڑے گزرے فوت ہو گیا ہے. پوچھیا کیوں نہیں بلایا, عرض کی دل لج پالا دی رات ویلے جنازہ سی, تانوں اس واسطے نہیں بلایا. آپ نے فرمایا مینوں دے گھر لے جاؤ. اس نوجوان دے گھر آئے, اتے وڈیرے باپ دے نہ تعزیت کی, افسوس کیتا, ساری گل سنی, نہ دے رو کے فرمان لگے مینوں دی قبر تے لے جاؤ. حضرت عمر فاروق دی قبر تے آئے, نہ دے روندے نہ لے قرآن دی ایک آیت پڑھی. فرماندے نے ولی من خاف مقام
ربه جنتان اللہ فرماتا ہے بندیا نماز پڑھ ایک جنت دیواں گا روزہ رکھ ایک جنت دیواں گا زکات دے ایک جنت دیواں گا عمل صالح کر ایک جنت دیواں گا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنتان اللہ فرماتا ہے میرے کلوں ڈر جا میں دو جنتاں دیواں گا عمر فاروق نے جدوں ایک قرآن دی آیت پڑھی اس نوجوان دی قبر جو آواز آئی عمر فاروق میرے رب نے وعدہ پورا کیتا ہے انہیں میں دو ہی جنتاں دی میں دو ہی جنتاں دی اللہ نے میں دو جنتوں دے دیا ان اللہ لا یخلف المیعاد اللہ اپنے وعدے دے خلاف نہیں کردا وہ دی قبر چو آواز ہے رب میں دو ہی جنتوں دے دیا کیونکہ وہ ڈر گیا نا وہ ڈر گیا نا تے جڑا ڈر جائے انہوں دو جنتوں نمازی نو ایک حاجی نو ایک سخی نو ایک متقی نو ایک پر جڑا ڈر جائے انہوں دو روزے آ رہے نا رکھنے نا اگے تے گرمیاں چاہتے سن ہوندے آگے سردیاں چاہتے اگے کسی نے پوچھی تھا سی روزہ رکھنا ہی تھے انہیں پتا کی کہنا گرمی بڑی ہے کوئی نصیبہ والے رکھے گا وہ دا مطلب ہوندہ سی کوئی نصیبہ والے رکھے گا پر سچی گل ہے رکھے گا نصیبہ والے رکھے گا نصیبہ والے جدو 3-4 بج دینے نا روزے دی حالت اچھ پچھلا ٹائم ہوندے مغرب تو تھوڑی دیر پہلے اس ویلے جدو زبان سک جاندی ہے تے ہوتا تے سر کی جم جائے اس ویلے جدو انسان دے پیٹ اچھ پکھنا کہ ایک گرمی پیدا ہوندی ہے 6 سال دے بچے بھی روزہ رکھیا ہوندہ ہے تے 90 سال دے بابے بھی روزہ رکھیا ہوندہ تو آٹے پینڈ دے کہتے 6 سال دے بچے نو توسی اس ویلے کمرے چ لے جاؤ تو سامنے ٹھنڈا شربت رکھو تے کھانا لذیذ بنا کے دے سامنے رکھ کے بچے تینوں بھوک بھی لگی ہے تے پیاس بھی لگی کھانا کھا لے پانی پی لے ایک گھوٹی پی لے تے بچہ پتہ کی کہے گا جی میرا روزہ ہے 90 سال دے بابے نو بھی آکھو گے تے وہ بھی آکھے گا میرا روزہ انہوں آکھو چل کنڈی لگائی کوئی نہیں بیکھتا کھا لے تھوڑا پی لے وہ کہے گا نہیں جی میرا روزہ ہے کوئی نہیں بیکھ دا اللہ تے پہ بیکھ دا جڑا عقیدہ ہی نا اللہ پہ بیکھ دا آئی روزے دا مقصد لعلکم تتقون انہوں کہندے نہیں متقی کہ بندے نو روزہ کیوں نہیں بندہ توڑ دا بھوک بھی لگی کھانا بھی موجود ہے پیاس بھی لگی شربت بھی موجود ہے نہ کھاندا ہے نہ پیندا ہے سامنے رکھ کے ویکھدا رہندا ہے کدوں اذان دی آواز آوے تے کدوں کھاواں سامنے پیا ہے ہاتھ نہیں لگا رہا کیوں اللہ پہ ویکھدا ہے اللہ فرماندا ایک مہینہ عقیدہ پختہ کر لے اللہ پہ ویکھدا ہے 11 مہینے سبق یاد رہے کہ گناہ کر دے تینوں خیال آئے کوئی نہیں ویکھدا اللہ پہ ویکھدا آئی خوف آئی ڈر آئی تقوی آئی متقی ان المتقین فی جنات و نہر میری ملت نوجوانوں رب نے جنت بنائی ہی متقین واسطے ہوئے یاد رکھو مڑ یاد رکھو اے میری ملت نوجوانوں اپنی تنہائیاں نو پاک کرو اللہ کو ڈر جاؤ اللہ دا خوف تے تقوی اختیار کر جاؤ میں اج اس نوجوان جڑا حافظ صاحب لڑا صاحب وصال کر کے دنیا تو انتقال کیتا دیگر جڑے انہاں دے مرحومین انہاں دے اشارے ثواب دے واسطے بھی یہ گلاں تانوں سمجھا رہے ہیں نوجوانوں جدو اللہ نے آدم علیہ السلام نو بنا کے تے فرشتہ نو فرمایا اس جدوری آدم سجدہ کرو آدم نو تے تو انہوں پتہ نا سارے سجدے چگر کے تے شیطان اکڑ گیا اللہ فرماندہ سجدہ نہیں کرتا کہنے لگا میں نہیں کرنا انا خیر منہ خلقتنی من نار و خلقتہ من طین کہنے لگا میں ادنا لو چنگا میں اگدہ بنیا یہ مٹی دا میرے سامنے بنائی تے میں نو سجدہ کیوں کرا میں نہیں کرنا کہنے لگا میں
میں ਇਹਦੇ ਨਾਲੋਂ ਚੰਗਾ ਮੈਂ ਅਨਾ ਖੈਰ ਮੈਂ ਇਹਦੇ ਨਾਲੋਂ ਚੰਗਾ ਆ ਜਿਹੜੀ ਮੈਂ ਨਾ ਮੈਂ ਇਹਨੇ ਸ਼ੈਤਾਨ ਬਣਾਇਆ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਇਹ ਜਿਹੜੇ ਕਹਿੰਦੇ ਨਾ ਮੈਂ ਇੰਜ ਕੀਤਾ ਮੈਂ ਉਂਝ ਕੀਤਾ ਮੈਂ ਆਹ ਕਰ ਦੇਣਾ ਮੈਂ ਤੇ ਕਿਸੇ ਨੂੰ ਬੋਲਣ ਨਹੀਂ ਦਿੰਦਾ ਹਾਏ ਆ ਜਿਹੜੀ ਤੇਰੀ ਮੈਂ ਨਾ ਬਾਬਾ ਫਰੀਦੁੱਦੀਨ ਗੰਜ ਸ਼ਕਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਆਪਣੀ ਨੂੰ ਮਾਰ ਕੇ ਤੇ ਦੋਵੇਂ ਹੱਥੀਂ ਕੁੱਟ ਫਿਰ ਭਰੇ ਖਜ਼ਾਨੇ ਰੱਬ ਦੇ ਫਰੀਦਾ ਦੋਵੇਂ ਹੱਥੀਂ ਲੁੱਟ ਪਰ ਸ਼ਰਤ ਹੈ ਮੈਂ ਆਪਣੀ ਨੂੰ ਮਾਰ ਮੈਂ ਨੂੰ ਮਾਰ ਦੇ ਮੈਂ ਮਰ ਗਈ ਤੇ ਇਹ ਬੰਦੇ ਪਤਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਉਂਗਲੀ ਤੇ ਜ਼ਖਮ ਆ ਜੇ ਉਂਗਲੀ ਲੱਤ ਜੇ ਨਾ ਉਤਰ ਜੇ ਤੇ ਬੰਦੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਉਂਗਲੀ ਉਤਰ ਗਈ ਸ਼ੁਕਰ ਹੈ ਮੈਂ ਬਚ ਗਿਆ नाखन उतर गया शुक्र है बाजू उतर गया शुक्र है पैर उतर गया मैं बच गया ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਨਾ ਉਂਗਲੀ ਮੈਂ ਨਾ ਨਾਖਨ ਮੈਂ ਨਾ ਬਾਜ਼ੂ ਮੈਂ ਨਾ ਲੱਤ ਮੈਂ ਕੋਈ ਹੋਰ ਹੈ ਜਿਸ ਦਿਨ ਉਹ ਮਰ ਗਈ ਨਾ ਉਹ ਜਿਹਨੂੰ ਬਚਾ ਕੇ ਰੱਖੇ ਜਿਸ ਦਿਨ ਉਹ ਮਰ ਗਈ ਨਾ ਉਸ ਦਿਨ ਯਕੀਨ ਕਰ ਤੂੰ ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਬ ਪਾ ਜਾਵੇਂਗਾ ਜਿਸ ਦਿਨ ਉਹ ਮੈਂ ਮਰ ਗਈ ਮੇਰੀ ਮਿਲਤ ਦੇ ਨੌਜਵਾਨਾਂ ਤਾਈਓ ਤੇ ਬਾਬਾ ਫਰੀਦ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਆਪਣੀ ਨੌ ਮਾਰ ਕੇ ਤੇ ਦੋਵੇਂ ਹੱਥੀਂ ਕੁੱਟ ਫਿਰ ਭਰੇ ਖਜ਼ਾਨੇ ਰੱਬ ਦੇ ਫਰੀਦਾ ਦੋਵੇਂ ਹੱਥੀਂ ਲੁੱਟ ਸਹੀ ਸਰਦਾਰ ਨੇ ਆਖਿਆ ਸੀ ਕੋਈ ਕੋਲ ਰਹਿ ਕੇ ਜਾਦੂਗਰ ਆਖੇ ਕੋਈ ਯਾਦ ਉਰੂ ਦਰਜੇ ਲੈ ਜਾਂਦਾ ਉਦੋਂ ਰਹਿੰਦਾ ਇੱਕ ਸਰਦਾਰ ਸਾਈਆਂ ਜਦੋਂ ਆਪਣਾ ਹੀ ਕੱਖ ਨਾ ਰਹਿ ਜਾਂਦਾ ਕੱਖ ਨਾ ਰਵੇ ਤੇ ਕੱਖ ਰਹਿੰਦਾ ਹੈ ਜਦੋਂ ਕੱਖ ਨਾ ਰਵੇ ਉਦੋਂ ਕੱਖ ਰਹਿੰਦਾ ਹੈ ਮੇਰੇ ਮਿਲਤ ਦੇ ਨੌਜਵਾਨੋ ਸ਼ੈਤਾਨ ਕਹਿਣ ਲੱਗਾ ਮੈਂ ਇਹਦੇ ਨਾਲ ਚੰਗਾ ਮੈਂ ਕਿਉਂ ਸਜਦਾ ਕਰਾਂ ਅੱਲਾਹ ਫਰਮਾਇਆ ਫਖਰਜ ਮਿਨਹਾ ਫਇਨਕ ਰਜੀਮ व इन अलैका लानत इला यौमिद्दीन फरमाया निकल जा लानतिया मेरी बारगाह चों मरदूद हो गए वो निकलिया ते मुड़ वेखे अल्लाह फरमाया मेरे आदम वाले दे गुस्से नाल क्यों वेखना जरा वापस आना वापस आया ते कहने लगा मैं हजारों साल इबादत की थी ये आदम दी वजह तो जाया हो गई मैं इहदे को बदला लेना है मैं कयामत तक दी औलाद को बदला लेना है अल्लाह फरमाया किवें बदला लवेगा कहने लगा क़ाल फबिइज़्ज़तिका लअग़वियन्नहुम अजमईन कहने लगा लअक़उदन्न लहुम सिरातकल मुस्तकीम कहने लगा वो जेड़ा रास्ता तेरे वाल आउंदा ना मैं उस राह ते बह जाना है मैं उस राह ते बह जाना है मैं तेरे बंदे नु तेरे वाल नहीं आउंदे ना लअग़वियन्नहुम कहने लगा मैं अगवा करके ले जाने ने मैं सारी जिंदगी तेरे बंदे नु तेरी बारगाह च नहीं झुकन देना जदों क़यामत नु तो इन्हां नु दोज़ख च सटेगा ना फिर मेरा बदला पूरा हो जाएगा जदों तू आदम दे पुत्रां नु आप दोज़ख च सटेगा रब्बा मेरे बदले पूरे हो जाने अल्लाह फरमाया लातिया ठहर जा तो मेरी इज्जत की कसम चुकी है अल्लाह फरमाया मैनू भी अपनी इज्जत की कसम है कहने लगा या अल्लाह तू क्यों इज्जत की कसम चुकना है अल्लाह फरमाया ले फिर मेरा भी वादा रहा 70 80 90 साल की जिंदगी मैं देवांगा सारी जिंदगी मेरा बंदा तेरे आखे लगेगा तो उन्होंने मेरी बारगाह च नहीं ना होंदे ना तो ओदे कोल गुनाह करा लेने ने ना अल्लाह फरमाता ले फिर मैनू अपनी इज्जत की कसम है जदों सारी जिंदगी तेरे आखे लग के बंदा गुनाह करेगा पर जदों आखिरी वेला आया ते ओदी अख विच एक अथरू शर्मिंदगी दा आ गया ना ते मैनू अपनी इज्जत की कसम है मैं ओदी जिंदगी दे सारे गुनाह माफ कर देवांगा फरमाया जा मैं भी माफ कर देवांगा मैं उन्हें माफ कर देवांगा ਇਹਦਾ मतलब है कि तू ते जे दुनिया ते भी नहीं आया जब रब ने तेरी बख्शिश दे प्रोग्राम बना ले सन ए शैतान टुरिया ते कहने लगा मैनू इंज ही भेज दे लगा कुछ दे के भेज अल्लाह फरमाया जो मंगेगा देवांगा तवज्जो है अज मैं तुहानू लच्छेदार तकरीर नहीं सुना रहा वरना आउंदियां मैनू बड़ियां ने हजारां तकरीरां मौजूआत अल्हम्दुलिल्लाह भरियां पड़ियां पर मैं दिल करदा है वो भी सुना देना लोग कहते हैं जो भी थोड़ी जी सुना दे वो भी मैं सुना के भेजा मेरी मिल्लत दे नौजवानों अल्लाह ने फरमाया की चाहना कहने लगा या अल्लाह मैनू इन्नी ताकत दे दे कि मैं बंदे नु सामने तो भी गुमराह करा पिछों भी गुमराह करा दाएं तो भी गुमराह करा बाएं तो भी गुमराह करा मेरा जितनों दिल करे मैं बंदे नु गुमराह करा अल्लाह फरमाया जा तेनू ताकत देती चारों साइडां तेरियां सामने भी पीछे भी सज्जे भी खब्बे भी शैतान बड़ा राजी राजी टुरिया ते फरिश्ते रोन लग पे अल्लाह फरमाया क्यों रोदे हो कहने लगे या अल्लाह बंदा ते फस गया चारों साइडां ते तू शैतान नु दे दित्तियां ते या अल्लाह बंदा किवें बचेगा अल्लाह फरमाया चार साइडां लै गया दो भूल गया
یا اللہ کیڑی؟ فرمایا ایک اوپر والی تے ایک نیچے والی. فرشتے آکھے یا اللہ یہ نال کی بنے گا؟ فرمایا جو چواں سیڈا تو گھیر کے شیطان بندے کو گناہ کراوے گا نا تے میرا بندہ ہاتھ چو کے اٹھتے معافی مانگے گا پھر بھی معاف کر دے گا، سر نیواں کر کے معافی مانگے گا پھر بھی معاف کر دے گا. اللہ فرمایا چار سیڈاں تیریاں تے دو میریاں، چار سیڈاں تیریاں دو میریاں. عرب کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا بن جاندئی میرا ایک قطرہ بخشے مینوں کہ کم بن جاندئی میرا. اے فضل تیرے دی آس کریمہ اور امید نہ کوئی صدقہ اپنے پاک نبی دا اے بخش خطا جو ہوئی اے صدقہ اپنے پاک نبی دا بخش خطا جو ہوئی. جدو زلیخا نے حضرت یوسف نو دل دیتا نا ہن میں تواڈے والی تقریر بھی نال نال سنا جاواں بھائی ہن تسی میرے ول توجہ رکھنی ہے. جدو زلیخا نے حضرت یوسف نو دل دیتا نا تے او ستویں کوٹھڑی چلا گئی. 7 دروازے 7 کمرے 7 کوٹھڑیاں تے 7 ہی تالے لگا لے تے یوسف نو لے کے 7ویں کوٹھڑی چ گئی نا تے قرآن نے رنگ پیش کیتا فرمایا وغلقت الابواب وقالت حیت لک. دروازے 7 بند کر کے نا تے انہیں اپنا دوپٹہ اتار کے انج سٹیا. اس سامنے ایک بت سی اس بت دے چہرے تے جا کے دوپٹہ گریا. حضرت یوسف فرمان لگی زلیخا اے بت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا ہی؟ کہہ لگی میرا رب ہے نا میں دی عبادت کرنی ہاں میں گناہ کرن لگی ہاں میں دے چہرے تے دوپٹہ دیتا ہے میرا رب میں نو گناہ کرتا ویکھے نا. حضرت یوسف تڑپ کے فرمان لگے زلیخا تیرا رب نہیں پیا ویکھدا پر میرا رب پیا ویکھدا ہے. انہوں نے دے اگے رنگ کیے. آؤ جدو زلیخا حضرت یوسف دے قریب آئی نا اور رنگ سنیے قرآن نے جڑا رنگ پیش کیتا. اللہ نے رسالت فرمایا وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا الرَّآ بُرْهَانَ رَبِّي. پروردگار نے فرمایا زلیخا یوسف دے قریب آئی. زلیخا نے یوسف دا ارادہ کر لیا یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی. لولا الرَّآ بُرْهَانَ رَبِّي کہ یوسف اللہ دی دلیل نہ ویکھ لیندے. او دلیل کی ہے جڑے ویلے زلیخا قریب آئی اللہ دے نبی نے گھبرا کے آسمان ول ویکھیا. آپ نے دیوار ول ویکھیا. دیوار وچ آپ نو آپ دے ابا جان حضرت یعقوب علیہ السلام نظری آئے. انہوں نے اپنی انگلی اپنے دنداں دے نیچے دبائی ہے. نالے فرما دینے پترہ نبی ہے پتر بھی نبی نے پترہ گناہ نہ کری بچ جا. پترہ نبیاں دی فرشتی چونی کر جائے گا. ابا جی نے فرمایا پترہ دوڑ جاؤ پترہ دوڑ جاؤ. اللہ دے نبی یوسف تالے لگے دروازے والے دوڑ گئے. تالے ٹوٹتے جا رہے ہیں دروازے کھلتے جا رہے ہیں. فیصلہ باد چک چون والے ہوں پتہ چلیا پیچھے سائیں چونتے ہوں بچانے آئی جاندے.
साईं जिउंदे होण ते बचाण आई जांदे ने हाय साईं जिउंदे होण ते बचाण आई जांदे ने ओ नकीब साहब डीगर दा वेला ते एक आ जिहड़ी बकरियां पेचारे ते एक बकरी इजड़ चो विछड़ गई ते जेड़ी बकरी इजड़ों विछड़ी ओ बगियाड़ा जोगी ओ बकरी इजड़ चो विछड़ी ते लड़ सा पीछे ना बगियाड़ लग गया ओ बकरी डरदी डरदी दूर चली गई अचानक बकरी ने डर के ऊंची जगह तो छलांग लगाई ते नीचे दलदल सी बकरी दलदल विच फंस गई पीछे भेड़िए ने जो छलांग मारी ते ओ भी दलदल विच फंस गया ते बगियाड़ रोवे ते बकरी हसे ते तुसी सुभान अल्लाह घर जाके बोलियो एडे गल दे पक्कियो मैं नहीं आख्या तो तुसी भी नहीं बोले मैं अपने ही आरे लगा रहा ये ते भला वेदा इन्हें मैंने जगा दिता है कई बेली महफल ते आउंदे ने लंगर दे आसरे थोड़ा असर घरों भी करके आया करो बंदा सुभान अल्लाह कह जोगा हो जाता है ते जिदी अम्मी ने दस के भेजा है कि तो पले कमली वाले दे लंगर ते सुन्नी मां दा पुत्र बोले सुभान अल्लाह जिदा खाइए ओदा गाइए जेड़ा कमली वाले दे लंगर ते पलदा उच्चा बोले सुभान अल्लाह शाजी किबला नाराए रिसाला नाराए रिसाला बगियाड़ रोवे ते बकरी हसे बगियाड़ बकरी वाल वेख के कहने लगा डुब के मैं भी मर चलिया डुब के तू भी मर चली है मैं रोना तू क्यों हसनी है बकरी कहने लगी ओ ओ ओ सूरज वाल वेख बगियाड़ सूरज वाल वेख के कहने लगा सूरज पे डुबदा शामां पईयां पैंदियां इहदे च हसन वाली गल केड़ी है बकरी कहने लगी वे थोड़ी देर दे बाद शामां पै जानियां ने मेरे आजड़ी ने बकरियां चार के कर जाना है उन्हें बाड़े च जाके बकरियां गिननियां ने बिच मैं नहीं होना मेरे मालिक नूं मेरियां फिक्रां लग जानियां ने उन्हें मैनूं ढूंढण आ जाना है उन्हें मैनूं कढ के ले जाना है ते मैं हसनी आऊं तेरा की बनेगा तेरा ते मालिक कोई नहीं फैसलाबाद वाले पता चल गया पीछे साईं जुंदे होण बचाने आई जांदे लै चलना पीरे बाहू दे दरबार ते एक बारी फिर बारी ओ थोड़ा हौला बोलो बाहर आवाज नहीं जानी चाहिए ते हाथ नहीं चुकना मत किधरे कोई शहीद ना हो जाए मैं अजे जाके शेखुपुरे तकरीर करनी है सवेरे जुम्मा पढ़ाना है मुड़ 2 तकरीरां फिर आके मैं लाहौर ते गुजरां वाले करनियां रात पिछली भी मैं 3 तकरीरां कीतियां ये तुहाडी सुभान अल्लाह हुंदी है मैनू जेड़ी फिर दोबारा जवान कर देंदी है ते मैं फिर तकरीर करन दे काबिल होना मैनू इन्नी सुभान अल्लाह दे दियो मेरा शेखुपुरे तक गुजारा हो जाए आरफां दे सुल्तान ने फरमाया कामिल मुर्शिद ऐसा होवे जेड़ा धोबी वांगन छठे मैल हथी कर देवे चीटा बिच जरा मैल ना रखे मेरा मुर्शिद वैसे मैनू बिच निगाह दे रखे जम जम जीवे मेरा मुर्शिद बाहो जोग जोग जीवे मेरा मुर्शिद बाहो दम दम जीवे मेरा मुर्शिद बाहो हर दम जीवे
میرا مرشد باغ ہو اے جگ جگ جیوے میرا مرشد باغ ہو اے دم دم جیوے میرا مرشد باغ ہو جیڑا لولو دے بچ بسے تاجدار شورا شریف حضرت علامہ مولانا مفتی عبداللطیف حاجی صاحب زندہ باد زندہ باد ہن جنوں میری گلاں دی سمجھ آئی اونچا بولے سبحان اللہ زلیخا قریب آئی تے حضرت یوسف نے انج ویکھیا تے او سامنے ابو جی نظر آ رہے ابو جی کنان وچ تے مصر دی 7ویں کوٹھی تے یوسف سبحان اللہ پر سائیں آ گئے بے مرشد نے میری گل دی سمجھ نہیں آنی او بولے جدا مرشد مولا علی مرشد آگے سائیں آگے تے بچا کے اچھا اکھیا دوڑ جاؤ اچھا تسی پڑھے لکھے نوجوان فیصلہ آباد دیو میں نے 200 بندہ کمرے چ بند کر کے تالا لگا کے بندہ انہوں آکھے دوڑ جاؤ او کتے دوڑے بے تالا لگا دروازہ بند ہے پر جدو سائیاں کھینا دوڑ جاتے یوسف دروازے والی دوڑے پتہ بھی سی تالا لگا کیوں اب بچے نو کوئی ہوا چ اچھالے تے بچہ روندہ ہے ماں اچھالے تے بچہ ہس رہے حالاں او بھی اچھال رہے ماں بھی اچھال رہی پر لوگاں واری بچہ روندہ ماں واری ہسدہ کیوں کیونکہ بچے نو ماں تے یقین ہوندہ میری ماں میں نو ڈگر نہیں دینا وہ یوسف نو سائیاں تے ہو رہے کنہ کو مان سی سائیاں ڈگر نہیں دینا سائیاں کیا دوڑ تو دروازے والی دوڑ پہ تے سائیاں بھی مان نہیں ٹوٹن دیتے تالے ٹوٹتے جا رہے دروازے کھل دے جا رہے جدو او 7ویں دروازے دی باری آئی نا تے یوسف نکلن لگے زلیخا اس طرح پچھو پکڑیا تے یوسف دی قمیض پھٹ گئی 7واں دروازہ کھلیا تے سامنے زلیخا دا شوہر کھڑا انہیں این کر کے ویکھیا کہ ایکو کمرے چو میری بیوی تے یوسف نے کرے انہیں شک بھی نگاہ نال ویکھیا تے زلیخا نے یوسف والی اشارہ کر دیتا تے سارا الزام یوسف تے لا دیتا کہنے لگی انہیں میرے تے حملہ کیتا ہے یوسف پریشان ہو گئے تے ویکھیا قریب ایک پگوڑا تے پگوڑے چکے چھوٹا جے چند دن دا بچہ جھولا پہ جھولے زلیخا نے یوسف والی اشارہ کیتا یوسف نے بچے والی اشارہ کیتا فرمایا بچیا او بول او دسو سچا کون ہے دسو سچا کون ہے اور نکا جا بچہ چند دن دا بول پہ تھے انہیں آکھا جے قمیض پچھو پھٹی ہے پھر یوسف سچا ہے تو جے قمیض سامنے تو پھٹی ہے تو پھر زلیخا سچی ہے کیونکہ جے سامنے پھٹی ہے تو پھر زلیخا نے اپنے بچاؤں وچ قمیض پھاڑی ہے تو جے پچھو پھٹی ہے تو یہ مطلب یوسف دوڑے تو زلیخا پچھو پھڑے ہے او دے شوہر نے ویکھیا تے قمیض پچھو پھٹی پر پھر بھی انہیں حضرت یوسف نو قید جیل وچ بند کر دیتا 12 سال یوسف جیل وچ رہے 12 سال دے بعد جدو باہر نکلے تے رب نے مصر دا بادشاہ بنا دیتا جدو مصر دے بادشاہ بنے تے 7 سال قید پہ گیا لوگوں نو کھان نو لقمہ ہی نہ ملے یوسف نے 7 سالوں دا پہلے ہی پورے ملک دا انتظام کر کے رکھیا سی گودام بنا کے وچ پورے ملک دی گندم 7 سال جمع کر دے رہے اگلے 7 سال قید آ گیا پہلے سال لوگ آئے گندم دیو فرمایا پیسے دیو لوگاں نے سونا چاندی جمع کرا کے آکھیا پورے سال دی گندم آپ نے پورے ملک نو گندم دیتی اگلے سال پھر آئے گندم دیو فرمایا کوئی قیمت دیو انہاں آکھیا ساڑیاں زمینہ رکھ لو گندم دے دیو زمینہ رکھ لیا گندم دے دی تیسرے سال پھر آئے گندم دیو فرمایا کوئی قیمت دیو انہاں آکھیا ہوں تے گھر ہی بچے نے گھر بھی رکھ لو یوسف نے گھر بھی رکھ لے گندم دے دی چوتھے سال پھر آگے آکھیا گندم دیو فرمایا کوئی قیمت دیو انہاں آکھیا ہے ہی کچھ نہیں سونا بھی دے دیتا چاندی بھی دے دیتی زمینہ بھی دے دیتی گھر بھی دے دیتے ہن کی دئیے فرمایا جب تک کچھ نہ دیو گو میں تو نہیں دینا انہاں آکھیا نکے نکے بچے لے آئے کہہ لگے ساڑھے بچے نو غلام بنا لو گندم دے دیو یوسف نے انہاں دی اولادہ نو غلام بنا لیا تے گندم دے دیتی وہ گندم لے کے ٹورے اللہ فرمایا یوسف انہاں تینوں غلام بنا کے بیچیا سی یہ انہاں دی نسلاں تیری غلام نہ بنا دے میں نے یوسف دا رب کون آکھے گا رب بڑی غیرت والا ہے اور رب بڑی غیرت والا ہے جدو 7واں سال آیا نا 7واں سال
ایک نوجوان آیا تو کہنے لگا نبی اللہ میں میرے حصے دی گندم دیو. آپ نے فرمایا تیرے گھر کنے بندے نے؟ انہیں آخیا 20 بندے. آپ نے انہوں 20 بندے دی پورے سال دی گندم دیتی. کہنے لگا انہیں نہ ساڈا گزارا نہیں ہونا. اوے بیلی بہ جا گیا ساری توجہ تیرے والے. بسم اللہ جی حق تاریا. انہیں آخیا 20 بندے نے میرے گھر چ. آپ نے 20 بندے دی گندم دیتی. انہیں آخیا انہیں نال تے گزارا نہیں ہور دیو. فرمایا بھائی جنہیں تیرے بندے سن میں دے دیتی اس تو زیادہ نہیں دینی. وہ نوجوان کہنے لگا نبی اللہ تسی میں میری مرضی تے نہیں دینی. فرمایا نہیں اپنی مرضی تے دینی. فرمایا جی. کہنے لگا جڑی میں گل سنانی ہے تساں میں میری مرضی دی دینی ہے. فرمایا گل سنا. کہنے لگا یاد ہے جدو زلیخا تواڈے پیچھے دوڑی؟ فرمایا یاد ہے. یاد ہے جدو تالے ٹوٹے؟ فرمایا یاد ہے. یاد انہیں تواڈی قمیض پکڑی؟ فرمایا یاد ہے. یاد انہیں الزام تواڈے تے لا؟ فرمایا یاد ہے. یاد ہے اوتے چھوٹا جا پنگوڑا سی؟ فرمایا یاد ہے. اودے چ ایک بچہ سی؟ فرمایا یاد ہے. تساں اشارہ کیتا تے بچے تواڈی گواہی دتی؟ فرمایا یاد ہے. کہنے لگا او بچہ میں ہی ہاں. ہائے ہائے او بچہ میں ہی ہاں. اللہ تو نبی یوسف تڑپ کے فرمایا خزانے دے بوئے کھول دیو. اے جو مگدہ انہوں دیکھے بھیجو. او جدو لے کے ٹرے اللہ فرمایا یوسف جڑا تیریاں گواہیاں دے وے تو او دی مرضی دا دینا ہے. جڑا میریاں گواہیاں دے وے میں اپنی مرضی دا دینا. جے تو کدے ڈھل جائیں او دے حکم دے مطابق. جے تو کدے او دے نا یاری لانے پھر جو منگے رب تینوں تیری مرضی دے دے گا. اے جننے بیٹھے ہو ہر بندے دا دل کر دو نا میں جو منگا اوہی مل جائے, میں جو کھواں اوہی ہو جائے. ہاں ہر بندے دا دل کر دے میں جو کھواں اوہی ہو جائے, اوہی ہو جائے. ایک کلیا اوکھا تے نہیں. اے ولی اللہ جو مانگ دے رب دے دینا. پتہ کیوں؟ انہوں نے کلیا سمجھ آ گیا. کلیا اوکھا نہیں سوکھا. میں تو انہوں دس جانا وہ کلیا ہے. اللہ فرماتا ہے بندیا جو میں کہنا وہ تو کری جا, پھر جو تو آکھیں گا وہ میں کری جاؤں گا. من کان للہ کان اللہ لہو. جڑا اللہ دا ہو جائے اللہ بھی ہو ہی ہو جاتا ہے. اللہ فرماتا ہے جو میں کہنا وہ تو کری جا, پھر جو تو آکھیں گا وہ میں کری جاواں گا. لے چلا میاں محمد بخش دے دربار ہوتے تسی نہیں بولے نہیں تے لے میں جانا سی. اور اچھا بولو سبحان اللہ. میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں سچے مرد اے سچے مرد صفائی والے جو کچھ کہنے زبانوں اے مولا پاک منیندائیو اے پکی خبر اسانو اے مولا پاک منیندائیو اے پکی خبر اسانو. اللہ فرماتا نہ میں کمی وے خدا دے, نہ میں چونکری وے خدا دے, نہ میں کسرت محلہ وے خدا دے, نہ میں امیر تے قریب وے خدا دے, نہ میں مقتدی تے امام وے خدا دے, نہ میں آقا تے غلام وے خدا دے, نہ میں کالا چٹا پگیا گورا وے خناواں. عرض کی دیا اللہ کی وے خنائے. فرمائے جے میں گورے وے خدا ہوں ابو اللہ برگا گورا کوئی نہیں. اللہ نے رشاد فرمایا تبت یدا ابی لہبی تب. پروردگار نے فرمایا ابو لہب تیرے ہاتھ تو ٹوٹ جانا برباد ہو جائیں. عرض کی دیا اللہ گورا ہی بڑا ہے. فرمایا نو گورے رنگ تے مانے مینوں یار دا رنگ سونا لگدا ہے. عرض کی دیا اللہ پھر سونا کون ہے؟ فرمایا مکے دے ایک محلے جاتی مارے رنگ دا بھی گورا ہے, ذات دا بھی چودھری ہے, 8 کلو سونے دا مالک ہے, سونا ہی نہیں لگدا. فرمایا مکے دے دوسرے محلے جاتی مارے رنگ دا بھی کالا ہے, ذات دا بھی غلام ہے, ٹوٹی ہوئی جُتی پاؤنا والا او دا لباس تار تارے, حالت دل فگارے, چہرے تے گردوں کا بارے, آواز آئی کہ دن علی پیارے کیونکہ اے دانا